کبڈی ویکھن آیا، تاڑیاں نال ویرے، جاں تاں لگدا کھڈاری دا جوڑ، جاں لگدا کمنٹیٹر دا باہر بیٹھے ای باسیاں لئی جاندے۔ کدے کیہڑی اینی کمزوری چڑھی اے تہانوں؟ سہیلا جٹ پہلی ریڈ دے اتے میدان دے وچ، نویں لاہور ولوں سہیلے جٹ دا امر بولیا ہویا دھاوا۔ دیکھ میرے ویرا ذرا، اذان والا لگا، والے نے ڈکن دی کوشش کیتی اے، دونوں پت جٹاں دے دیکھ ذرا کمانوں چھٹے تیر۔ اگلی ریڈ تے منڈا آ گیا میدان دے وچ ایس ویلے۔ چل وی ببر شیرا۔ آ کے منڈا دھرتی ماں نوں ہتھ لایا، اللہ توبہ کر کے من وچ رب نوں دھیا کے سجو سپرا اور ذوالقرنین ڈوگر، ڈوگراں دا شیر پت، سردار خالد ڈوگر، ایم ایس صدر پاکستان۔ سردار جی دیکھو، آ جے ڈوگراں دا منڈا، دیکھ لگنی ذرا، اسد جٹ قلعے والا اور ذوالقرنین ڈوگر، ڈوگر دا دھکا نا ویرے۔ شکیل والا دھرتی نوں ہتھ لایا اور چھوٹے چھوٹے پمپ دھردا ہویا منڈا، پوری سوہنی پوری دا جوان آ، سوہنا قد کاٹھ اے۔ ایس ویلے بولدا ہویا دھاوا، وچالیوں لگا منڈا۔ چل وی والیاں دا پت، ایس ویلے ڈکنے دیاں کوششاں۔ چل وی سانا، آ سانا دے بھیڑ اے، کہندا چھڈ دے چھوٹیاں ویرا۔ اور جواد نان ایڈووکیٹ صاحب، ہاں، تہاڈے وڈے بھائی چوہدری شفقت زمان صاحب ولوں اعلان اے، پہلا جپھا گٹ دا 5000 دا، تے جیہڑا ویسے ای پہلا جپھا کرے 2000 اے۔ ایہنوں کہندے آ مل پیندا دیکھ کبڈی دا۔ چل وی چل کاکا، ذرا بول دھاوا، سجو سپرا اور ذوالقرنین ڈوگر، ڈوگراں دا شیر پت، دیکھ چڑھائی ڈوگر دی۔ چل وی ڈوگر دی چڑھائی تے اسامہ جٹ، اسامہ جٹ تے ڈوگر، اوہ ہو ہو ہو۔ یار تاڑیاں تاں بندیاں، ساناں دے بھیڑ ہون ڈئے۔ اسامہ جٹ۔ احمد ڈھلوں ایس ویلے میدان دے وچ، کھلار لئیاں باہاں۔ دیکھدے کیہڑا ڈھلوں دے موہرے ہوندا۔ دیکھ وچالے لگا منڈا، پٹ چیریا۔ دیکھ ڈھلوں دا پریس، ساناں دے بھیڑ اے۔ چل وی لالا ذرا زور کے، تاں اتے تھلے ہو گئے دوویں، تاں وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہی کھڑو جیہڑا ہوؤ جان چ بھارا۔ تاڑی مارو احمد ڈھلوں واسطے ذرا۔ پت ڈھلواں دا دیکھ نچدا ٹپدا۔ پہلا جپھا ہو گیا جی ایہہ۔ نہیں، اچھا، ریڈر دا ہویا ای آ ساڈا۔ بکھنی جھوک پنڈ آئی ڈسٹرکٹ چنیوٹ دے وچ، بکھنی جھوک توں۔ ہاں، امر ہسدا اے، نمن نم ہسدا اے۔ پورے تھیں چ چون منڈا ای اے۔ چل ایس ویلے رفیق جھوکھیا، ببر شیر وانگوں چڑھی ہوئی جت۔ حسنین چھینہ موہرے ہویا پر پوائنٹ آ، نہیں، نہیں، والا موہرے ہویا، علی والا، پر پوائنٹ ایس ویلے۔ وی ہن پینے پٹاکے نال، دوواں دا بہت سجرا چیخ کر پچ۔ کاشی سندھو تے سائیاں والا۔ آ جاؤ وی دونے ٹیماں آ جاؤ۔ کاشی سندھو تے سائیاں والا وی۔ دیکھو، ہاف ٹائم ہووے تاں دونے ٹیماں اندر ہون تے کنا ودھیا۔ پیرو بھاجی نوں وی بار بار فون نہ کرن نوں لاؤنا پوے۔ ہاں جی، بھائی شفقت نے ایہہ میچ پایا، ساڈے پردھان نے۔ لے وی جیہڑا گھروں کبڈی دیکھنا، اپنی اپنی امی دی قسم لگے، سارے تاڑیاں مارو ذرا۔ چل شفقت رحمان صاحب واسطے، بابا جی وقاص صاحب واسطے۔ اودھر دیکھ منڈے دی چڑھائی، سہیلا جٹ ہو گیا قابو۔ جانی اودھر دیکھ جان والے نے ڈکیا۔ آئے جیویں والیا، والیا آ جا، 2000 دا پت ایہہ جپھا۔ چوہدری شفقت رحمان۔ بہہ جاؤ یار، سارے بہہ جاؤ۔ آ سو نہیں بھردا پھردا۔ سارے بندے باہر باہر ہو جاؤ۔ آ لے، 2000۔ آ جانی ویرے، کوئی رضائیاں نہیں بھردا پھردا۔ آ سوٹی تہاڈے لئی کھڑی اے، اندر کوئی نہ آوے۔ چل وی، اودھر دیکھ میدان دے وچ ایس ویلے بولیا ہے دھاوا منڈے دا۔ اور دیکھدے وچالیوں لگا منڈا، کجھ پٹنے دی کوشش کیتی اسد جٹ قلعے والا۔ اسد جٹ قلعے والا تے شفیق امر بھائی۔ ہاں جی، سردار خالد ڈوگر، ایم ایس صدر پاکستان، چوہدری گوگا دیال، ملک انور صاحب، میاں اشفاق حسین ایس ویلے چس لیندے ہوئے۔ دیکھ ذرا شکیل والا، لمی پوری دا جوان، لما ہتھ کر کے لایا اور پوائنٹ the کیتا وادھا۔ ساناں دے بھیڑ اسامہ جٹ، ہے بنائی جٹ نے، ضد پوری کر کے دکھائی جٹ نے۔ بڑے بڑے جاپھیاں دے دل ڈول دے، ریڈ جدوں پڑ وچ پائی جٹ نے۔ لو جی، گٹ دا جپھا رہ گیا۔ ذوالقرنین ڈوگر، سدھا گٹ پت تے روپیہ 5000، سکہ رائج الوقت، بابے دی تصویر اور کھڑکدا نوٹ آ 5000 گٹ۔ ذوالقرنین ڈوگر، گٹ دا جپھا سپرا، ٹائم ہو گیا ذرا پت۔ ایہہ 5000 اے، ایہہ ویرے، ایہہ روپیے 5000 دی گل نہیں، چوہدری شفقت رحمان ورگے پروموٹر لکھاں خرچدے آ، پر گل ایہہ آ میدان چ کجھ کر کے دکھاؤنا پیندا۔ دیکھ منڈے نے پٹ چیریا، امر ڈھلوں لا زور ذرا، پھس گیا ٹریکٹر کھوبے چ، لا زور ذرا جٹا پتا لگنا، آئے صدقے۔ لے وی قسم لگے ایہنوں کبڈی دا سواد آؤندا، ہالے وی نہیں تاڑی بندی۔ ہن منڈے نوں تلوار اس توں تگڑی کبڈی تے نہیں۔ چوہدری گوگا دیال صاحب، انور صاحب، میاں اشفاق حسین صاحب، رب سوہنا چڑھدی کلا وچ رکھے۔ سہیلا جٹ ایس ویلے میدان دے وچ۔ چل وی جٹا، رات سماں ایس ویلے ماواں دے چن تارے لوآں ونڈ رہے میدان دے وچ۔ اور دیکھ مڑکو مڑکی ہوئے جسے، امبراں دے تاریاں توں ودھ روشنائی ہے۔ جسیاں دی رت دیکھ چہریاں تے آئی ہے۔ بارش ہوئی بلے بلے کوڈی دے میدان وچ، پے گئیاں پکاراں نالے مچ گئی دہائی ہے۔ 5000 کیہڑے منڈے نے لینا؟ ذوالقرنین ڈوگر، 5000 دا جپھا پت گٹ دا، بغیر قینچی توں۔ جواد حنان ایڈووکیٹ ہائی کورٹ جناب، جنہاں نے اج چار کلائنٹ اک دن چ گھیرے آ، اوہناں دے وڈے بھائی شفقت رحمان صاحب ولوں اعلان اے 5000 دا جپھا گٹ۔ رفیق چوکھیا آ گیا، رفیق چوکھیا۔ ہائے ہائے، توں نہ وی بولیں تاں مڑ وی لکھ اے، پلکاں توں ہن کنارہ کوئی نہیں، چنانہہ توں ڈونگھی صنم دی اکھ اے۔ ڈسٹرکٹ چنیوٹ دے نال ایہدا تعلق اے۔ ساری دنیا میچ ویکھن آئی اے تے سانوں وی پتہ جو ہوندا اے۔ میں اج یار، میں اج تک سائیں والے کاشف سندھو کھیڈ، کی ہویا؟ پٹ گئی تیری۔ ایہہ کیہڑی گل ہوئی؟ کھیڈ کے جتنا اے یار۔ اسیں کراس میچ پاؤنی، اسیں دوجا میچ ہی نہیں پاؤنا۔ تے یار توں کھیڈ، ایتھے ہر میدان چ عزت نال ہار جیت، اوہ مقدمہ چ عزت نال ہار۔ یار، ایہہ جیہڑے بھائی اعجاز دے لاگے گروپ بنیا نا، ایہہ مہربانی کر کے گروپ توڑو۔ چل وی ذوالقرنین ڈوگر، 5000۔ ہائے ہائے۔ بھائی اعجاز، اپنے لاگوں گروپ تاں ہٹاؤ یار، تہاڈی مہربانی آ۔ پوائنٹ تاں ڈوگر دا ہو گیا، لیکن 5000 جانی۔ بہہ جاؤ، پچھے ہو گئے۔ ویرے تھوڑا کہنا ہی اے ایہناں نوں۔ چل وی، آ گیا احمد ڈھلوں، احمد ڈھلوں، آئے، احمد ڈھلوں۔ ہاں، کوچ دے پنڈ ٹورنامنٹ وی بہت تگڑا ہوندا احمد ڈھلوں دے۔ بہت تگڑا ٹورنامنٹ کراؤندا احمد ڈھلوں اپنے پنڈ، پاکستان آرمی والا۔ بھائی موبائل والیا، سائیڈ تے ہو جا، بہہ جا یار۔ سندھو کبڈی کلب، کاشف سندھو اور سائیاں والا تنویر، لالا تنویر جی، دونے ٹیماں لے کے آ جاؤ میدان دے وچ۔ ایہہ بائی جی ساڈی جیوری دا، پردھاناں دا، کمیٹی دا، لالا تنویر، نہ رسی رن کو کر، چھیتی آ جا ٹیم لے کے۔ آ جا، آ جا، ٹیم لے کے آ جا، سائیاں والا تے کاشف سندھو۔ کاشف سندھو تے سائیاں والا اتلا میچ ہوؤگا۔ چل وی، ہائے ہائے ہائے، جٹ نے ڈگنے دی کوشش کیتی، پر پوائنٹ ایس ویلے جوڑدا ہویا اسد جٹ قلعے والا۔ اگلی کمبوہ، شفیق کمبوہ، سنگھار جوس فیصل آباد، حاجی راشد کمبوہ، کمبوہاں دی پگ، کمبوہاں دی چندرا، کمبوہاں دا لاڑا، حاجی راشد کمبوہ، ساڈا سوہنا ویرا، ایس ویلے میدان دے وچ میچ دا چس لیندے ہوئے۔ سہیلے جٹ دی ریڈ اے اور دیکھ منڈا ہشکے لگا، پورا ہشکے لگا۔ دیکھ چل منڈیا ذرا، انکھ منکھ بولدی اے، انکھ منکھ بولدی اے، انکھ منکھ بولدی اے میداناں دے وچ۔ او جٹ جاندا ای دھوڑاں پٹدا، سہیلا جٹ شاہپور بھٹہ۔ 16، سردار خالد ڈوگر، صدر ایم ایس ایف پاکستان، چوہدری گوگا دیال صاحب، ملک انور صاحب، جناب آغا اعجاز صاحب، لو you اے لاٹ، بہت زیادہ محبتاں دا شکریہ۔ محمد رفیق چوکھیا ایس ویلے بولدا اے دھاوا، ذوالقرنین ڈوگر مورھے ہویا، سردار سلیم کھوکھر صاحب۔ ادھر کو پوائنٹ ریڈر دا۔ یار چوکھیا بائی دی تاڑیاں مارو، چوکھیا بائی دا تہانوں پتہ گٹا ٹٹا سی، بہت زیادہ میداناں چ آیا، ساڈا ویر اے، بہت سوہنا، جڈا سوہنا کھڈاری اے، اوڈا سوہنا ساؤ سبھا اے، یاراں دا یار اے رفیق چوکھیا، سوہنا ویرا۔ ادھر شکیل والا جی، فضلیا گجر صاحب، بندے گیلری چ، بندے گیلری چ، بندے گیلری چ۔ بھمی پوریا۔ چوہدری امجد چھینہ صاحب وی اور کاشف سندھو وی۔ یار اک واری چکر لاؤ تاں اندر دا، اک واری اندر دا چکر لاؤ تاں۔ امجد جٹ چھینہ صاحب، او ڈوگر لگا ای، ذوالقرنین ڈوگر، اسامہ جٹ، ڈوگر، ڈوگر، ڈوگر۔ آئے ہائے، آئے ہائے، ایہنوں کہندے سانھاں دے بھیڑ، ایہنوں کہندے سانھاں دے بھیڑ۔ ہکاں چ وجدیاں ہکاں۔ ڈوگرا، پوائنٹ ہو گیا جٹ دا، پوائنٹ ہو گیا اسامہ۔ اور تیجا کوچ کیہڑا گیا؟ وقاص تے شہباز سندھو صاحب، شہباز سندھو صاحب، وقاص، سارے رابطہ کرو بائی جی آ کے ویرو بھاجی نال۔ چل وی میدان دے وچ ایس ویلے، ہاں وی احمد ڈھلوں، ہاں جانی بول۔ آ جانا مستری جتھے کتے وی اے، اپنے گھر پہنچے، اوہدے گھر دے آئے ہوئے ای۔ سویرے روٹی نہیں ملنی پت، گھر چل جا۔ سنا ای ایہو جیہے بندے دے، ایہو جیہے کسے دے گھر جا کے بڑنا وی پہلے بڈھیاں پٹن ڈیہہ پیندیاں نیں، فیر کوئی مر گیا آ گیا۔ چل وی، ادھر دیکھ ذرا، اسد جٹ۔ دیکھ جانی، اسد دیاں جانیاں دیکھ ذرا۔ علی والے نال ٹکر ہوئی سی، پوائنٹ اسد جٹ دا ہو گیا۔ ویرے 5000 ہالے وی کھڑا، 5000۔ چوہدری خالد حنان جناب، اوہناں دے وڈے بھائی چوہدری شفقت رحمان، چیئرمین سی سی 15، اوہناں ولوں ویرے 5000 کھڑا ہالے وی۔ جیہنے گٹ دا جپھا کر لیا اور بغیر قینچی توں ویرے 5000، 5000، 5000 لگا، جٹا لگا 5000 چوہدری شفقت رحمان صاحب ولوں۔ آئے ہائے، ادھر دیکھ، بالا مورھے ہویا، بالا، بالا بغل بھرنے دی کوشش اے۔ تیری ورگی بانہہ دھون تے رکھی جے، کھبی کنی ہویا۔ اک واری جٹ نے ماریا چھنڈا۔ دیکھ جٹ دیاں جانیاں، دیکھ جٹ دی چڑھائی، دیکھ جٹ دی چڑھائی۔ کھبی کنی ہو گیا، چک لیا بالے نے ہوا دے وچ۔ بائی تاڑی تاں بندی اے نا، سارے تاڑی مارو ذرا۔ جیویں بالا، تگڑا پوائنٹ ہو گیا بائی جی۔ آہ لالا تنویر تاں ایتھے کھڑا۔ ہور شہباز سندھو رابطہ کر لوے، کاشی سندھو رابطہ کرو یار پیرو بھاجی نال، مشکلاں آسان کرو۔ شہباز سندھو صاحب وی آ گئے۔ شہباز سندھو ساڈا کوچ بھائی۔ اور محمد رفیق چوکھیا میدان دے وچ، محمد رفیق چوکھیا۔ اجن جوانی دی ابتدا ہے، شباب چڑھسی تاں کے کریسی، ناز نخرے تاں ایہہ اداواں، قسم خدا دی ونجا نہ دیسی، تہجد وی نہیں ساں جیہڑے چھڈدے۔ عباس بے کس تاں لکھدا پیا ہے، کہیں دی نسلاں تباہ کریسی۔ محمد رفیق چوکھیا، ڈسٹرکٹ چنیوٹ۔ چل وی شکیل والا ایس ویلے میدان دے وچ، میاں اشفاق حسین صاحب، سردار خالد ڈوگر صاحب، ملک انور صاحب، آغا اعجاز صاحب ایس ویلے چس لیندے ہوئے۔ آغا جی دیکھو، چک لیا ہوا دے وچ۔ رانا اکرام کی کہندا؟ رانا اکرام کہندا پوائنٹ جیہڑا ہے ایس ویلے ریڈر دا۔ ویرے، باز دی اکھ ہوندی اے، ریفری جیہڑا نا۔ حاجی عبدالحمید مغل صاحب ساڈے چاچا جان اور حاجی ظہیر مغل صاحب۔ چل وی اسد جٹ، اسد جٹ کھلاریاں باہاں چن کے ساجو سپرا نوں ہتھ لایا۔ ساجو، تینوں لگا ہتھ؟ ہاں جی، ایہہ سپورٹس مین سپرٹ، ویل ڈن کاکا، بہت اچھے، ایہی ہونا چاہیدا۔ ساجو سپرا کہندا جی مینوں ہتھ ہویا۔ امر، تینوں ہتھ لگا ہوندا۔ امر ڈھلوں آ گیا میدان دے وچ۔ چل وی آسا بائی غائب آ ساڈا لالا جانی۔ امر ڈھلوں دا بولیا ہے دھاوا، بابا سوہنے شاہ سرکار رحمت اللہ علیہ اور ساڈا سوہنا بابا گدی نشین بابا وقاص، love you, love you, love you. اور عبداللہ وقاص، اوہناں دے صاحبزادے عبداللہ وقاص صاحب، جناب ساڈے سٹیج دے میاں یاسر علی، ساڈا بزنس کمیونٹی دے وچ اک ناں ساڈے بائی the میاں یاسر علی، محترم عبداللہ وقاص۔ او یار، آہ جیہڑے بندے اگے کھلوتے، میچ صحیح نظر نہیں آ رہیا پچھوں۔ بھائی پیرو، ایہناں نوں تھوڑے تھوڑے پچھاں کر دیو یار۔ ہندل کبڈی کلب تے کاشی سندھو دا میچ ہو گیا۔ شانی۔ اسامہ جٹ آ گیا جی، کاشف سندھو دا شاگرد ہے۔ آئے، اسامہ جٹ کاشف سندھو دا شاگرد ہے۔ اتلا میچ وی کاشف سندھو دی کبڈی کلب دا اور اوہدے موہرے ہونی آ ہندل کبڈی کلب۔ کاشف سندھو آ میرا ویرا، ذرا تیار ہو گیا۔ آ جا میرا دے وچ ساڈا بائی، آ جاؤ ذرا میدان دے وچ۔ اتلا ہندل کبڈی کلب دا تے کاشف سندھو کبڈی کلب۔ کاشی بائی اور ہندل کبڈی کلب والیو بائی، تہاڈے کولے صرف 5 منٹ ہے۔ سچی مچی یار آ جاؤ، کدی آپاں پاکستانی کوئی کم ٹائم نال وی کر لئیے۔ آ جاؤ، میرا بڑا دل کردا کہ آپاں کوئی ٹائم نال کم کر لئیے۔ پانی ہور کسے نے پینا تاں اوتھوں پی لو۔ نوں پانی دیوے۔ ہاں جی، لو جی، ہن ہر جپھے تے چوہدری خالد حنان دے وڈے ویرے، چوہدری جواد حنان ایڈووکیٹ ہائی کورٹ، اوہناں دے وڈے ویرے چوہدری شفقت رحمان صاحب ولوں ہر جپھے دا 1000۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ دیکھ منڈا لگا ای۔ ایہہ کاکا 1000 روپیہ پھڑنا، رفیق چوکھیا نہیں پھڑنا۔ رفیق چوکھیا، آئے بھائی ہوریں گئے نیں پوائنٹ the وادھا کردے ہوئے۔ مڑ پوائنٹ ہو گیا رفیق چوکھیا۔ او کوچ صاحب، آہ گراؤنڈ آ۔ ہاں، ایتھے آ جاؤ۔ علی ٹشن، 121 دا لاڑا۔ ثاقب علی ٹوانہ اور میاں علی ٹشن۔ میاں علی ٹشن کتھے آ؟ غائب جیہا ہویا۔ ویکھو، آہ پچھے کھلوتا تہاڈے۔ میاں علی ٹشن ذرا ایں کھنڈی مچھ تے پورا قائم ہو کے کہندا نا۔ حاجی شیر علی۔ میاں علی ٹشن ساڈا۔ آ جا ویر کاکے، 1000 روپیہ لے جا اپنا۔ سری شفقت رحمان صاحب، ویرے مایا دے گپھے، ریڈر تاں جاپھی لیندے مایا دے گپھے۔ جناب سری شفقت رحمان صاحب ولوں نوٹاں دی برسات ہمیشہ دی طرح ویرے۔ ایہہ جد حبیب بینک والے، HBL والے اور اوہناں دے نال جناب ملک ارشاد، بسم اللہ۔ توتیاں باجیاں دے نال پورا سواگت چلدا ہویا۔ اج بابا سوہنے شاہ سرکار رحمت اللہ علیہ دی دھرتی تے بابا جی وقاص، چوہدری شفقت رحمان۔ جناب ملک ارشاد، بسم اللہ رینٹ اے کار، جناب ملک ندیم صاحب، میاں سجاد اشرف HBL، میاں وقاص صاحب، لو you, thank you, تہاڈی آمد دا بہت بہت زیادہ شکریہ، بہت بہت زیادہ شکریہ۔ سٹیج سج گیا سارا ساڈا۔ جناب آغا اعجاز صاحب، گوگا دیال جی اور ہن میاں سجاد اشرف صاحب، جناب HBL والے میاں وقاص صاحب، ملک ارشاد، بسم اللہ رینٹ اے کار، ملک ندیم صاحب، ساریاں دی جناب آمد دا بہت بہت زیادہ شکریہ۔ کہندا اج کون پروہنا آیا نی، پھل کھڑ گئے نیں سوہے، اج کون پروہنے آئے نی۔ آ بھائی جی بعد چ ہو، پہلوں ذوالقرنین ڈوگر دے جپھے دا سواد لینے آں۔ چل وی جٹا، آئے ڈوگرا، کی بنیا؟ پونا مہکیاں نی، میری رب دیے روحے، اج کون پروہنے آئے نی، پھل کھڑ گئے نیں سوہے۔ بابا جی وقاص، گدی نشین دربار عالیہ بابا سوہنے شاہ سرکار رحمت اللہ علیہ، سینئر جنرل کونسلر اور چوہدری شفقت رحمان صاحب دی سجی بانہہ۔ ادھر دیکھ ذرا، والے دیاں کٹاں دیکھ، والے دیاں چڑھائیاں، قسم لگے جیہڑا تاڑی نہ مارے۔ لا لا زور سانا، لا لا زور۔ ٹک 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 ٹک۔ آئے، گھڑی نے وفا نئیں کیتی بالیا۔ کتے ریفری گھٹ دیندا تے پوائنٹ ہو گیا سی۔ بڑی سوہنی پکڑ بن گئی سی۔ پر 30، ساڈے کمبوآں دی پگ چدھرا، ساڈا یار اے، نکا ویر اے اور چھوٹی عمر چ رب سوہنے نے وڈا ناں دتا ہویا، محمد رفیق چوکھیا۔ ایس ویلے میدان چ ملک ارشاد، بسم اللہ رینٹ اے کار والے، میاں سجاد اشرف صاحب، HBL، میاں وقاص اور ملک ندیم صاحب۔ دیکھو، دیکھو، منڈے نے کھٹ بھجن دی کوشش کیتی اے۔ آئے ہائے، بھائی ہوناں نے لک دے دتا، لک دوالے بانہاں تے اوکھیاں ہو گئیاں راہاں۔ کہندے آ جی ملک صاحب، مشری پیار دی ہوندی اے آپ مٹھی، گلاں نال تاں پیندی کھنڈ نئیں۔ پت آدم دے ہون دا کی فائدہ، چنگے ماڑے دی آؤندی جے ونڈ نئیں۔ دھون لت اسیں نک ہمیش بچایا اے، اسیں لایا اے سجناں نوں نال سینے، ساڈی ویریاں دیکھی کنڈ۔ جناب ملک آلو میرے لئی 1000 روپے دا انعام، بہت زیادہ شکریہ۔ ویرو بھا جی، لو you, thank you, کیونکہ تہاڈے تھرو ای آؤنے سی۔ ملک ندیم صاحب، ملک ارشاد، بسم اللہ رینٹ اے کار، میاں وقاص صاحب، میاں سجاد اشرف صاحب، جناب HBL۔ چل وی اسد جٹ ایس ویلے میدان دے وچ بولدا اے دب۔ چل وی جٹا، اسد جٹ۔ حاجی راشد کمبوہ صاحب، love you, love you, love you, love you, love you. حاجی راشد کمبوہ صاحب، بہت زیادہ شکریہ۔ اودھر دیکھو اسد جٹ، چھوٹی عمر اے پر وڈیاں ای ملاں اے۔ کہندا نا، پت پہلوان مارے ڈنڈ بیٹھکاں، ملو ملی باپو دی اے مچھ کھڑدی، عمر لمیری ہوندی لوک تتھ دی، گاؤن تاں سناؤن نال لوڑ چڑھدی۔ راجہ کھیلا نویں پنڈ والا لکھدا، گل سدھی وجدی ٹکانے مترو۔ زندگی چ حوصلہ کدے نہ چھڈیے، چھڈیے نہ سجن پرانے مترو۔ ڈوگرا آ جا، 1000، آ جا، آ جا میرا بھائی، 1000 جناب چوہدری شفقت رحمان صاحب، چوہدری خان بھائی، چوہدری شفقت رحمان صاحب، ساڈے CC 15 دی پگ، سدا بہار لیڈر، عوامی رہنما، دلاں تے راج کرن والے چوہدری شفقت رحمان صاحب ولوں ذوالقرنین ڈوگر۔ ڈوگر قائم ہو کے میداناں چ آیا، اللہ پاک سکھ رکھے، اللہ پاک ایہناں کھڈاریاں نوں سٹ پیڑ توں بچاوے۔ بہت اوکھے بندے ویرے، صدیاں چ، سالاں چ محنتاں دے نال اک کبڈی کھڈاری بندا۔ حاجی راشد کمبوہ صاحب، لو you all, بہت زیادہ شکریہ حاجی راشد کمبوہ صاحب دا۔ جناب چوہدری شفیق کمبوہ صاحب، سنگار شوز فیسٹیول۔ میں کہیا میرے گرمیاں دے دو جوڑے تہاڈے ول رہندے، تسیں گراؤنڈ چ ای نئیں آؤندے۔ صاحب کمبوہ، شفیق کمبوہ، سنگار شوز فیصل آباد صاحب، دو جوڑے رہندے تہاڈے ول گرمیاں والے۔ بھائی جوڑے لین گئے، دبئی پھڑے گئے۔ دے وچ آ گیا شکیل والا، چوہدری شفیق کمبوہ صاحب، چوہدری صاحب کمبوہ، سنگار شوز فیصل آباد، حاجی راشد کمبوہ جی، بہت زیادہ شکریہ۔ شکیل والا ایس ویلے اودھر دیکھ جیہڑا ڈکنے دی کوشش کیتی اے، پر پوائنٹ شکیل والا۔ کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں کہ لج مارے ماپیاں دی۔ چل وی اسد جٹ۔ اتلیاں ٹیماں آ جاؤ جی، ہندل کبڈی کلب اور کاشی سندھو کبڈی کلب، کاشی سندھو کبڈی کلب، ہندل کبڈی کلب۔ ویرے آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، جلدی آ جاؤ۔ میدان وچ دیکھ ذرا ایس ویلے دھن دھن ہوئی پئی آ کبڈی والی۔ اسد جٹ قلعے والا مار بیٹھا ٹچ علی نوں اور پوائنٹ the کردا ہویا وادھا۔ چھوٹی عمر اے، اللہ پاک پت بری نظر توں بچائے اور بری نظر توں وی زیادہ دین ڈیا۔ اج کل منڈیاں نوں ساری ساری رات موبائل تے لگے رہندے آ۔ ابے دے حساب چ BSc the paper تیار ہون ڈیا، منڈا ساری رات گروپاں چ چیٹ کردا رہندا۔ کبڈی ویریا کی کھیڈنی اے ایہناں نے، کمزوریاں ہوئیاں ایہناں نوں۔ ایہہ گراؤنڈاں چ آؤن گے، ڈنڈ بیٹھکاں مارن گے تے دھن دھن ہوؤگی۔ دیکھ ذرا، آؤ دیکھ اذان والا لگا، چل والیا۔ ہائے، کنڈی مچھ ویکھ ذرا، کنڈی مچھ دیکھ ذرا، کنڈی مچھ دیکھ چاچا جگیا، دیکھ، دیکھ پکڑاں بندیاں۔ ہائے، ہائے ہائے، پوائنٹ ریڈر دا ہو گیا بھائی جی، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ شہزاد سلیم کھوکھر صاحب، رانا اکرم صاحب، بہت زیادہ احتیاط رکھنا۔ Gallery, gallery, gallery. دیکھو جی، پوری ورلڈ تے ایس ویلے میرے بھائی لدھیانے توں لائیو جڑے ہوئے جسپریت بھائی، جسپریت بھائی، لو you, مالوے دا شیر میرا ویرا۔ جناب جسپریت بھائی، ہمیشہ جسپریت بھائی کینیڈا توں جڑے ہوئے متر، اوہناں دا وی شکریہ۔ میاں سجاد اشرف صاحب، ایہہ HBL والے نویں نویں note, thank you very much. میاں سجاد اشرف صاحب، thank you very much. میاں سجاد اشرف صاحب، HBL، میاں وقاص صاحب، ملک ندیم، ساڈے بھائی آ ویرے۔ اسیں جد دھنولے ٹورنامنٹ کراؤندے آں نا، ملک ارشاد، بسم اللہ رینٹ اے کار، ساڈا وڈا ویرا ملک ندیم، ایہناں دیاں محبتاں نال، بھاجی شفقت ہوناں دیاں محبتاں دے نال اور ساری سنگت ایہناں دی محبت دے نال۔ آ ویرے، آدھر دیکھ ذرا، منڈے نے رکھیا تھلے، تاڑیاں تاں بندیاں ویرے۔ آ جا پت، 1000 روپیہ، 1000۔ آ جا میرا پت۔ تگڑا بھائی، واہ، کیا بات۔ جواد حنان ایڈووکیٹ ہائی کورٹ، چھ کلائنٹ اج بھگت رحمان صاحب اور پیرو بھاجی۔ پیرو بھاجی وی HBL چوں ای ہو کے آئے مینوں لگدا۔ کاپیاں ویرے ایہی دسدیاں۔ چل وی آ گیا اسد جٹ، اسد جٹ میدان دے وچ۔ چل وی اسد جٹ، اسد جٹ کیہڑا موہرے آؤندا؟ آؤ دیکھ سجی کنی تے منڈا موہرے آیا علی بالا۔ چل وی، آئے ہائے، صدقے اسد صدقے۔ دیکھ ذرا بھاج منڈے دی، تاڑیاں مارو یار ذرا سارے۔ میاں اشفاق صاحب کہندے، رستے پاؤناں دے کدے نہیں بدل ہوندے، سورج کدے نہیں مٹھی چ پھڑ ہوندا، تارے کدے نہیں امبروں لاہے جاندے، تے سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدے نہیں دلیں چڑھائے جاندے، ویری کدے نہیں دلیں چڑھائے جاندے۔ سردار خالد ڈوگر صاحب، صدر ایم ایس پاکستان، ملک انور صاحب، جناب آغا اعجاز صاحب، سر کڈھواں نام ساڈے بائی دا۔ اور بائی جی کہندے آ کہ بڑی مشہور گل اے، عشق کرو گے تاں چرچے ہون گے، بدمعاشی کرو گے تاں پرچے ہون گے، بھائی جی چدھراواں کرو گے تاں خرچے ہون گے۔ چدھراواں دے ایویں نہیں ناں بولدے، جنہاں نے اپنا جھگا جوڑ ہو جاندا کھلا کے گھروں، فیر چدھراواں ہوندیاں، ایویں نہیں ناں ویرے بولدے۔ پوائنٹ محمد رفیق چوکھیے دا۔ چوکھیا بائی معروف جٹ میرا، سپر سٹار فور انجینئر نال تعلق اے اوہدا۔ سیٹ اے سہیلا جٹ میدان دے وچ۔ چل وی کہندا، نہیں دیس کوئی پنجاب جیہا، کتے ہور نہیں جٹ جیہی یاری، نہیں کوڈی ورگا کھیڈ کتے، میں پھر لئی دنیا ساری۔ چل وی چل، thank you G, thank you Goga دل چودھری، گوگا دل۔ آ جاؤ جی، کاشی سندھو کبڈی کلب تے ہندل کبڈی کلب نے ٹیماں لے کے آؤنیاں۔ دونے بڑے بیبے آ، 365 دن دا ویرے ساتھ آ، روز گراؤنڈاں چ ملنا، بہت بیبا، دونے منڈے بہت بیبے آ اور کبڈی نال ایہناں دا پیار محبت لوبھ لالچ توں پاک اے۔ دونے بائیاں اگے میں بینتی کردا، گراؤنڈ دے وچ ویرے چھیتی آ جاؤ ذرا، چھیتی آ جاؤ بھائی، چھیتی آ جاؤ۔ ہاں جی، رانا کرام صاحب، پوائنٹ کیہدا ہویا؟ ریڈر دا، ریڈر دا کہ جاپھی دا؟ او بھا جی، تسیں کیوں ہتھ کھڑا کرن ڈئے چونے والا؟ کیہدا پوائنٹ رانا صاحب، تسیں دسنا۔ ہاں، ریڈر دا ہو گیا۔ میدان دے وچ ایس ویلے شکیل والا، شکیل والا، شکیل والا۔ چل وی سوہنی پوری دا جوان منڈا، دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر، تیرے ورگا کیڑ، مونگلیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ، جثہ پورا بھر مردانہ۔ ملک محسن صاحب، ایویں نہیں۔ ہاں۔ فضل حق گجر، ایہہ بندے گیلری چ کرو یار۔ استاد جی، نمبر دے دیو، نہیں دوجے بندے دے نہیں ہوندے تے۔ اک گل ہور کر آ بندیاں نوں، ایہناں نوں وی جیہڑے اندر آؤندے۔ آ بھائی گراؤنڈ والیو، تھلے بہہ جاؤ یار۔ چلو جی، سہیلا جٹ میاں یاسر علی۔ میاں جی، بہت زیادہ شکریہ، لو you میاں صاحب۔ میاں یاسر علی دا بہت زیادہ شکریہ اور بابا جی وقاص دے صاحبزادے عبداللہ وقاص، اوہناں دا بہت زیادہ شکریہ۔ ایس ویلے گراؤنڈ چ ساڈے جڑے چوہدری جواد حنان ایڈووکیٹ، ساڈا نکا ویر آ، چوہدری جواد حنان ایڈووکیٹ ہائی کورٹ۔ جناب، ایس ویلے لائیو میچ the سواد لے رہے آ۔ بابا سوہنے شاہ سرکار رحمت اللہ علیہ دی دھرتی اے۔ گوکھوال نوں ایہہ مان حاصل اے ویریو، پورا سال ساؤن دی پہلی اڈیکی جاندی کہ ساؤن دی پہلی آؤنی اے، گوکھوال کبڈی ٹورنامنٹ ہونا اے۔ پیرو بھا جی، چیئرمین سپورٹس ونگ، ممبر امن کمیٹی، اوہدے بائی وی آؤنے آ۔ ملک ارشاد، بسم اللہ رینٹ اے کار، ملک ندیم صاحب، میاں سجاد اشرف ایچ پی ایل، میاں وقاص صاحب، احمد ڈھلوں پاکستان آرمی والا منڈا آ گیا جی میدان دے وچ۔ ایہدا پاکستان دے فور انجینئر یونٹ نال تعلق اے۔ اودھر دیکھ، والے نال ٹکر ہوئی، والے نے پٹ چیریا، چک لیا ہوا دے وچ۔ چل تاں والا پورا وڈھ کھانا اے۔ ایہہ ویرا بھونڈاں دی کھکھر اے، ایہہ جیہنوں چھیڑنا اوہی خطرناک اے، اوہی زہریلا اے۔ والے لئی تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ آئے ہائے، والیا ایدھر آ۔ اوئے ہوئے، بکرے پلائی جا ایدھر، 1000 روپیہ وی لے جا پت، انرجی خراب ہوندی آ۔ جا۔ چوہدری شفقت رحمان صاحب ولوں 1000 روپیہ ہر جگہ وی لے جا۔ اوہدے کول بہتے چٹے نوٹ ای، اوہی کھڑا۔ چل، محمد رفیق چوکھیا، ہسوں ہسوں کردا ساڈا بھائی۔ چل میدان دے وچ۔ چل بئی۔ کہندا چنیوٹ دا پد کوئی نہ، سوہنے تاں بہوں بہوں ہن، ساڈے یار توں ودھ کوئی نہ۔ واہ! بکھنی جھوک پنڈ آئے، ساجد سپرا اور محمد رفیق چوکھیا، ڈسٹرکٹ چنیوٹ اور پنڈ ہے بکھنی جھوک۔ تاڑی مارو یار رفیق چوکھیے لئی ذرا۔ ساڈا بہت سوہنا کبڈی دے میچ تے جا رہے آں، ساری رات ہساؤندے ای جانا، ہساؤندے آؤنا۔ رفیق نے بہت پیار والا جی، بہت سوہنے۔ اتلیاں ٹیماں دوویں آ جان یار گراؤنڈ چ، مہربانی اے۔ آ جاؤ وی آ جاؤ، کاشی سندھو کبڈی کلب تے ہندل کبڈی کلب، ہندل کبڈی کلب تے کاشی سندھو کبڈی کلب۔ سہیلے جٹ دا، ہائے جٹ دی چڑھائی دیکھ ذرا۔ خرم، میاں یاسر صاحب۔ ڈبل ٹچ، پوائنٹ ریڈر the, advantage goes to raider. دونے ٹیماں ساڈے اس میچ دے پردھان، اج دی جنگ دے لڑے، مان جوگ، ستکار جوگ، سلان جوگ، عزت مآب ذی وقار محترم میاں اشفاق حسین صاحب، جنرل سیکرٹری پاکستان پیپلز پارٹی ڈسٹرکٹ فیصل آباد، انشاءاللہ ایم پی اے پی پی 116، اوہناں دے نال اوہناں دی سجا بازو سردار خالد ڈوگر صاحب، صدر ایم ایس پاکستان، ملک انور صاحب۔ اوئے ہوئے، او صدقے، صدقے گوگا دیال جی، اودھر دیکھو ذرا، دیکھ جٹ نکرے گھوڑے وانگوں جاندا۔ آ جا اسد، اپنا انعام پت لے جا۔ چوہدری خالد حنان، چوہدری جواد حنان ایڈووکیٹ ہائی کورٹ، اوہناں دے وڈے بھائی چوہدری شفقت رحمان صاحب، CC15 chairman, یاراں دے یار، متراں دے متر۔ اچھا جی، ایہہ کلائنٹ توں جناب، کلائنٹ ولوں 2000 روپیہ اور حنان صاحب ولوں جناب دو جوس اور 2000 روپیہ، بہت زیادہ شکریہ۔ میں سوچ رہیا سی کلائنٹ تاں اینے گھیرے، میرا حصہ کتھے رہ گیا۔ محمد رفیق چوکھیا ایس ویلے۔ چل بئی ذوالقرنین ڈوگر سجی کنی۔ آئے لگا ای ایس ویلے علی۔ محمد رفیق چوکھی دا ہو گیا پوائنٹ۔ محمد رفیق چوکھی نے پوائنٹ the وادھا کر۔ سہیلا جٹ اگلی ریڈ تے۔ چل وئی جٹ، آ جاؤ وئی ٹیماں، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ کاشف سندھو اور ہندل، ہندل کبڈی کلب، سندھو کبڈی کلب۔ دیکھ ذرا لگ گیا زن والا ایس ویلے۔ بنا لئی پکڑ والے نے، پوری پکڑ اے۔ لا ذرا زور جٹا، پھس گیا ٹریکٹر کھوبے وچ۔ کہندا اڑو تڑی پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وی اکیاں دے 31 موڑدا، راجے کھیلے دبکا بگانے پت دا۔ وجدے فوڈاں چ فوڈ جنیاں جاناں ہوندیاں، فیر ویرے دھنی دے بلداں جنیاں جاناں ہوندیاں۔ فیر میداناں وچ دھن دھن ہوندی اے۔ اسامہ جٹ کاشی سندھو دا شاگرد اے۔ چل وئی ببر شیر اور ذوالقرنین ڈوگر بگلا بھرنے دی کوشش اے۔ بڑکو بڑکی ہوئے جسے، دیکھ ماریا دھکا۔ ڈوگر دا دھکا ویرے مجھ نہیں جھلدی، دیکھ ذرا۔ ذوالقرنین ڈوگر تے اسامہ جٹ ڈوگر، جٹ جٹ ڈوگر کٹ مارنے دی کوشش اے۔ بگلاں بھریاں ڈوگر نے، بتیاں دے نیڑے کر لیا ڈھیری۔ اور پوائنٹ ویرے، تاڑی مارو ذرا۔ ذوالقرنین آ جا وئی، ذوالقرنین آ جا۔ ٹیماں آ جاؤ جی، کاشف سندھو کبڈی کلب، ہندل کبڈی دا سد جانی۔ ٹیماں والیو آ جاؤ یار، تہاڈی مہربانی اے۔ آ جاؤ میرے بھائیو، لیٹ پئے ہوندے او، ڈیزل پیندا اے تے تد چلدا اے۔ تے میرے بھائیو، جلدی جلدی آ جاؤ ٹیماں لے کے اندر۔ آ جاؤ وئی آ جاؤ، دونے ٹیماں آ جاؤ۔ اوہ ہو ہو ہو، صدقے جاواں، بالکل بتیاں نیڑے جا کے زور لایا، پوائنٹ ہو گیا جی۔ ہاں بھائی جی، کھالا بدل، کھالا بدل۔